حسین و حسن دی سادہ اسلام ہے، سادہ ایمان ہے، پڑھو فی القربہ فرمے تے خدا آیا لار بھی رب دا فرمان ہے، ہوپ پانجے تن دی جیدہ نانا نبی بابا شیر علی، جیدہ ویر حسن ماں سہرا کلی، راکب دو شاہ رسول جگر گو شاہ بطول، حسین ابن علی کے ڈازی شان ہے، ہوپ پانجے تن دی خطبہ پڑھتے پڑھنے تھڑایا نبی، لہے ممبر اتو ایکو جایا نبی، اے میں دے وچوں میں ہائی تے وچوں گھر ممبر اتے کیتا اعلان ہے، ہوپ پانجے تن دی خانو کرم اکرمی حسنین دا سگ دربان ہاں، شاہ کونین دا مل مت حاصری پانج تن دی گدئی، اے علیم اے علیم تے پتران دا احسان ہے۔ حضرات گرامی سارے علاقے